اتھاؤں کھڑا ہو کے مولانا اپیل تے کرا سردار میں آیا ماحول میری چھائے لون صرف تو اجے آمن دی دیرے عرش تیرے کرم کو چومے گا فرش تیرے قدم کو چومے گا عرش تیرے کرم کو چومے گا فرش تیرے قدم کو چومے گا وانڈ کر دیو مولا اکثر موسن دا کیڑی وانڈ کروائن میں اکثر صرف وانڈ نہیں اتھے میں نو لکھ دیو جو عطا کی امان دے لکھ دے جس نے جب کی خیان دے لکھ دے جو عطا کی امان دے لکھ دے جس نے جب کی عبادت بہت وڈی ہے صلوات رزق وچ برکت پوندی ہے آل محمد دی ذات تے بلند آواز نال صلوات پڑھو بابا نعرہ تکبیر احسان ہے میرے مالک دا جو سانو انسان بنائے بندہ جس دا کھاوے اس دا گاوے شکریہ دا چکرو نا اچھا چو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سب بولو کل ایمان نعرہ حیدری صلوات عبادتیں سارے بلند آواز نال پڑھو آل محمد اللہ اللہم صلی علی محمد و آل محمد دعا ہے مظلوم کربلا دے ذکر دا صدقہ لبانیان دی پھوڑی وچھائی قبول فرماوے عزت بی بی دے صدقے اللہ انہاں ذریعہ دا سلام نصیب کرے جنہ ذریعہ دا احترام نبی کرے دن میری ہمیشہ تڑپ نال دعا میری حسرت نال لالا دعا ہو دیئے جنہی میں ہر ممبر تکرے نا جنہ مومنہ دے بچے بے روزگار اللہ اسے سونے روزگار عطا کرے جو کہیں دے محتاج نہ ہو مالک کو انو حسدین دے حسد تو بچا دے کیونکہ اے حسد دی جڑی آنگے نا قبلہ ایسی بھا ہے کہ دا پانی کوئی نہیں جو بندہ وہ سٹ کے تے کچھ حال ہے میں نے مرد کھڑا مولا علیہ السلام ایک بندے آنکھے آئی مولا بندے آنکھے آئی مولا وہ فلانا بندہ بڑا تو لینا تو سٹ دے یہ کس صدا ہونے چاہی دیئے ماں سے وہ فرمایا انہوں صدا دے مندی لوڑی کوئی نہیں جڑا بدہ ہی سڑ دے مالک کو انہوں حسدین دے حسد تو قبلہ اللہ نے جناب ابو طالب دی جھولی چون دو دریا وہا چھوڑے اگر اجازت لے ہو تو میں تو انہوں دریا وہاں دے نائی دے سین خوش نصیب لوگو اس بڑے ٹھنڈے موسم وچ یعنی سخت موسم وچ تونو ذکر حسین نصیب چاچا میں علم تے ہاتھ رکھ کے پہ آنا اس ذکر دی تاثیر دی یہ دا مزہ اے دے نا موسم وچ تے اثر انداز ہی نہیں ہوتا کیونکہ جنہاں دا ذکر ہے نا وہ آپ آ دے ان ہاڑ دے روڑے میں روزے میں علی نو پسند دے تے سردیاں دی تہجد میں علی نو پسند ناراض تو نہیں ہوگئے بھلا ہوئے اجازت لے ہو سر نہ ہلاؤ زبان ہلاؤ تو میں تو انہوں دریاں میں دینا رس ایک دریا ہے چاچا رحمت دا دوچہ دریا ہے نعمت
رحمت دی تعریف جتنی میں جاننا جتنے میرے علم چے جتنا میرا نالج ہے جتنا میں پڑھیا ہویا تے پہلی تعریف میں رحمت دی پیا کرے نا دی رحمت ہے بولو تو صحیح بھائی اوے تہاڈے بولن نال میں کوئی چھت نال نہیں ونج لگنا یہ میرا قد اونچا نہیں ہو وینا صرف اس جا دا پتہ لگ ویندا ہے جی ایتھے 14 وسدے کیوں بابا دی رحمت ہے یعنی اللہ جس گھر تے رحم کرنا ہوے راضی ہونا ہوے خدا اس گھر دی بھیج دے دی رحمت ہے توجہ ہے اجازت دین دیو تے رحمت دی دوجی تعریف کرنا چاہ بارش رحمت ہے دیر دے ونجن تے مینا آوے نا تے بندے ذاکرہ تو دعا منگوے کر سی کوشش کرے دعا منگے دلوں بھی بارش آوے بارش رحمت ہے ایک گڑ موڑ میرا گھر ہے یعنی میرا اپنا علاقہ ہے تو آدھی دھرتی تے میری مٹی تقریباً ادھا آپس گھیر تھرا واسطہ ہے بولی بھی رل دی ہے میں بھی چونکہ میں جاننا اس دھرتی نو مہمان نواز ہے پھر بھی احتیاطر پیانا کوئی میرے تے ناراض نہ ہوئے اگر اجازت دے ہو تو رحمت دی تیجی تعریف کرنا چاہا مہمان رحمت ہے ٹھیک ہے بھائی سارے سارے بولو حیدری مہمان ہن جڑے بندے اس مجلس وچ نہیں بولے انہیں سمجھے ہو دا مہمان نال واسطہ کوئی نہیں او کرما لے اگر میزبانی کرنا چاہنا ہے تو تینو میزبان مہمان دی اہمیت پہ آنے سینا اے دی ودی انمول رحمت میرے اللہ دی ہیت قیم نہ کھاندہ ہے نو دی اندہ لائے آتا ہے بولو میرے نال سارے سارے بولو ہیت قیم نہ کھاندہ ہے نو دی اندہ بولو تو صحیح ہیک ٹائم دا کھاندے خان جی نو ڈیاں دا لے آندا ہے تینو کیڑا گھاٹا ہے اللہ دے ہیک بندے نو روٹی دیون دا ہیک بندے دے آون نال جو تیرا گھر بھری ونجے تیرے رزق وچ برکت پائے ونجے تے تینو میزبانی تو کیڑی پریشانی ہے بولو تو صحیح لالا میں ممبر تے کھڑا او ایڈا کریم ہے اس بندے نو نیاز جعفری صاحب اتنا دیتا ہے جو بندے کو سب لیندا ہی نہیں میں قسم چاہ کے پیا دا جڑا دیوان والا ہے او نظر ہی نہیں آندا بولو تو صحیح ہے جڑا دیوان والا ہے نظر میری لوکار لے لے ایڈا میں نال بولو تو صحیح ہے تھڑکتا بیٹھا ہی میں کہ چلو میرے نال بول صحیح جائے لائے رہے ٹھیک ہے اللہ پھر دورا دے وہاں دھی رحمتے بارش رحمتے مہمان رحمتے بولے میرے نال تو میرا ہاں ٹھاروے سی اللہ تیرے ہاں دے اتے ایک رحمت بھیجیے جس دن آ قرآن ہے چاہو جس کا نام اللہ قرآن نو رحمت بنا کے پھر دورا دے ماں جو بچے بچے نو میرے الفاظ یاد ہو جائیں دی رحمت ہے بارش رحمت ہے مہمان رحمت ہے قرآن رحمت ہے گڑ موڑا لے ہوں میں سائیں دا زوارا ہتھ بدی کھڑا تیرے گو دستا گزارش بھی کرے نا اللہ قرآن تے رحمت بھی دیئے جس نے لکا بے رحمت اللہ العالمین نہیں سمجھ آئی تو میں انچہ سمجھا جو جہانا واسطے حسنین زنانا رحمت بڑھ کے آئے جس ابان نال بولیں تو میں کھڑا دا کلی رحمت محمد مصطفیٰ تھوڑا جا بولو تھوڑا جا بولو ریزالٹ دے ماں نتیجہ دے ماں چاچے جی بسم اللہ اللہ سلامت رکھے دی رحمت ہے بارش رحمت ہے مہمان رحمت ہے قرآن رحمت ہے روح زمین تے چیلنج نال کھڑا دا موسن اللہ تھہین دی گل دا وزن کرے کلی رحمت ہے محمد مصطفیٰ حسنین دا نانا بھاوے کلی رحمت ہے
محمد دے اُتے ہی اللہ ایک رحمت بھیجی ہے جس دا نام بتول ہے ماشاءاللہ بھائی سارے بولو حیدر جعفری صاحب صدقے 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 کلی رحمت محمد لیکن اللہ کلی رحمت رحمت دے دی جیڑی حسنین دی ماں بی بی سیدہ اے ہی او دریا جیڑا اللہ بہائے پورا میں در ویکھی آتے انہوں نعمت دساں جو نعمت کون ہے جدا ہاتھ کھڑا کیتا سنا تے ہاتھ اچ پایا سی ہاتھ تے وکھاون لگا پھر آ دا ہاتھ جبریل نازل ہوئے فرمایا اللہ پہ آ گئی ہاتھ ہی وکھا تے پوری کائنات نو نس دے صرف تہاڈا مولا نہیں علی نو میں نعمت بنا کے بھیجے اے صرف مولا نہیں علی نو میں تیرے واسطے نعمت بنا کے بھی میرے مالک واضح پیغام دیتا ہے کائنات نو رحمت لمنی ہے تو محمد دی دھیر درد ہے نعمت لمنی ہے تو میرے علی دی درد ہے یہ دا مطلب ہے جیڑا بندہ محمد دی دھیر درد نہیں گیا وہ رحمت تو محروم ہے جیڑا مولا دے درد نہیں آگا وہ نعمت تو محروم ہے راضی بچے ہو خوش بیٹھے ہو اجازت رہن دے ہو بی بی دے قصیدہ پڑھا سی پر میرے دادا دکھ پڑھا دا آئی چلو میں کہے بے قصیدہ بھی بی بی دے پڑھا سی ماتمی شبر عباس بیمار ہے اللہ اس نے اسے آتے کلی عطا فرما پڑھا چا بابا اے مصطفیٰ جی اس کی پہچان ہے مرتضی جی اس کا ایمان ہے مصطفیٰ جی اس کی پہچان ہے مرتضیٰ جی اس کا ایمان ہے مصطفیٰ جی اس کی پہچان ہے مرتضیٰ جی اس کا ایمان ہے مصطفیٰ جی اس کی پہچان ہے خدا سیدہ ایسا قرآن ہے جس کا کاری بنے خود خدا سیدہ ایسا قرآن ہے جس کا کاری بنے خود خدا خدا سیدہ ایسا قرآن ہے
معراج نہیں ہوندا اس بندے تے دکھ لگدا ہے جڑا علی ولی اللہ پڑھدا ہوے تے نہ بولے حسین دی ماں دی شان تے بولیا کر جے علی ولی اللہ پڑھدا ہے میں منبر تے کھڑا علی ولی اللہ پڑھن والے اداداراں جویں محمد دی دھی تے حق دا دفاع کیتا ہے کائنات وچ ان کہنے کیتا اس تو وڈی فضیلت لالا تینوں حسین دی ماں دی کے سناوا تینوں سناوا کتلی بلندی دی مالک وہ سمند طہارت کا ہے جس کا کوئی کنارہ نہیں وہ سمند طہارت کا ہے جس کا کوئی کنارہ نہیں جس کی جھولی میں لولو بھی ہے اچھا نوکری حسین بادشاہ حسین جانشاہ حسین بابا بابا بولے ٹبر دی گل سناواں کٹھے ہو گئے نہیں کہ حویلی چ تے مڑ صلاح کیتی اونے تے مڑ نہ بندے چ ایک بندے نوں مقرر کیتا اونے بھائی چلو تو لگا وانج کالے نو ونجا جو اذان نہ دیں مخلوق لگ مگر ویندی انہی نہیں بابا گل کئی ہور ہوندی ہے تے انہوں بگاڑ کے تے میں پاسے ٹور چھوڑ الحمدللہ توجہ کرائے قرآن دی قسم ہے میں کم از کم 3.5 سال 4 سال میں مدرسے چ پڑھیا اپنی ہر گل دا ذمہ دار ہاں آتے اذان دی اہمیت دساں معصومین دا فرمان ہے اگر بندیاں نوں پتہ لگ ونجے نا جو اس اذان دا اجر کتنا ملتا ہے تو بندے لڑ لڑ کے مر ونجے کوئی آکسی میں دے نہ کوئی آکسی میں دے انہیں گل ہے نا میں نم بولنا چاہندا میرا حق ہی نہیں بندا چونکہ میں خاموش طبیعت دا بندہ مناسب نہیں سمجھدا جو بندہ جواب دے وے بھائی حیرانا بھائی شرابی بندہ کرپٹ بندہ لوز طبیعت دا بندہ اگر فارچونر تے چڑھ پوے تو وہ برداشت ہے جی امام حسین دا ذاکر چڑھ پوے تو وہ برداشت نہیں کیویں لالا چلو بار گل کر میں بس نہ لگا جی الحمدللہ اچھا بولو حیدری جتنی اہمیت میں انہاں دے گھر دا بندہ ہوں چونکہ میں انہوں دے حالات سارے بہتر جاننا میں جو آپ پڑھتا رہا تو میں بہتر جاننا صاحب امامہ صاحب ابا کبا بندہ خدا دی قسم ہے لوز گفتگو کر ہی نہیں سکتا اجازت ہی نہیں دیندی امامہ اجازت نہیں دیندا ابا اجازت نہیں دیندی تبلیغ وہ ہوندی ہے جڑی کہندی عزت نو محفوظ رکھ کے کیتی ونجے اج کل تبلیغ والے لفظ نو بگاڑ کے تنقید شروع کر دیتی نے الحمدللہ بہرحال موضوع میرا بھی ہے او بنو کالے نوانیا کو اذان نہ دیویں بندہ پڑ گیا کالے کولوں اس نے ٹھاو دا منہ ہائے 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 کالا تو میں کھڑا سا دینا نا اس نے ٹھا منہ اس کی کیویں آیا اس کے تینوں ہٹ کرنا ہے اذان نہ دیویں بلال حق دا اشارہ کر کے آتا ہے سارے دی صلاح آئی نے یا کلا آیا وہ سکے سارے ٹبر اسا صلاح کیتی تو اذان نہ دے میں ہائیو میرا اللہ کو اتنا مطمئن رہی اس دروازے دی نوکری کر کے مونڈے تے ہاتھ رکھ کے آدھے چلو میری خیر ہے میں تو چپ کر وہی ساتھ بات میں ادھر اب آئے نہیں بولو الحمدللہ غور ہے بھائی توجہ ہے بات میں ادھر
اویا ہے ایا آواز چاچا جڈا کھسن میدر اویا ہے نہیں کئی ایڈی نوکری کیتی ہوئی اس اس دروازے دی اتھو نکلی آواز بلال دی تے رلی ہوا وچ تے اوے لہرا محمد دی دید در نالا ٹکرانی اس انہاں لہر چ آواز پئی آندی ہے میدر اویا ہے نہیں تے ای آواز سنی بی بی تے محمد دی دھی حکم نامہ جاری کیتا فرمایا ونجو جڑا روشنی کریندا ہے اس نو منع کر رہو اج روشنی دی لوڑ نہیں اج رات راوے پئی ہوئے سارے بولو حیدری اج روشنی دی لوڑ نہیں اج رات راوے پئی دے نہ چڑے چاچا سنے آ دے وانا لا اپڑ گیا اس آخیا نہ پیا چڑے تلو نہ پیا میں اس آخیا کیوں اس آخیا جڑے دربار دا حکم نامہ میں لے کے آیا کھڑا اسے کیوں دا لفظ جڑدا نہیں مت روشنی کھسی ونی مت روشنی کھسی ونی اس آخیا چلو دست بستا گزارش پیا کرے نا میں تلو کیوں نہیں آمنا اس آخیا مینو ڈھیر گلا دا پتا کوئی نہیں میں سنے بلال ناراض ہے اس آخیا تے کالے دی وجہ تو اللہ کا نظام تبدیل پہ ہوندا بھئی کالا جو ناراض ہے تے میں نہیں چڑھنا قرآن دی قسم ہے حکم نامہ بھی کھا گیا دا ڈھیر گلا نہ کر جڑا کچھ اے لکھے ہوئے اے پڑھ لے اے لکھے ہوئے اے کرن بھی مصطفیٰ کا نہیں سیدہ کا بھی دربان ہے وہ فقط مصطفیٰ کا نہیں سیدہ کا بھی دربان ہے وہ فقط مصطفیٰ کا نہیں بیٹھے ہو اچھا بابا اچھا جی نوکریاں دیوا قرآن دی قسم ہے حکم نامہ ہاں اے حکم نامہ جاری ہویا اس کے اے حکم نامہ پڑھ لے اے سخت آڈرن لکھے ہوئے اے کرن بھی نہ بھوٹ کہیں راضی بیٹھے ہو الحمدللہ اللہ تواری زندگی کرے چھوڑنا چاہندا ہم اتھائیں لیکن بھراواں دا حکم ہے صدا ہے ایڈی ٹھڈ ہے نا ایڈی سونی صدا ہے جتنی سردی ہے نا ایڈی سونی صدا ہے اپنے اس وارث نو سدیے چا جڑا ہونی آدا بیٹھا ہے اگر میں ایک لازا تیرے تو نظر ہٹا لواں میرا دشمن تینوں کھا جا بولو تو صحیح آو بسم اللہ صلاح بن دی نے ایتھے ہاتھ نہ بن بیٹھے کرو اللہ دا نام ہی دے ایتھے ہاتھ ہون دے نا ایتھے بندہ بول نہیں سکتا اچھا چلو وہی پڑھ دے سی میں علامہ عباس نو آنا وہ پڑھ دے سی اچھا چلو میں نے یہ تو پڑھن دے صدا بلند کریے بابا اے آمو
پئے جگت جیو قسم چا کے پیا دا ذاکر بھولے نہیں ہوندے یہ بڑے سیانے ہوندے یہ نفسیات دے پروفیسر ہوندے انہاں نوں منہ تو پتہ لگ ویندا جی بھاؤ کے سندا لالا جعفری صاحب میں کوئی بولا نا میں بھی میں لگا ہے تے صدقہ باد وستی دی دھرتی تے آ کے میں آکھ لگا آ مولا آ مولا نہیں او میرا چاچا سب تو پہلے میں او جا دتھی ہے جتھے میں اپنے سردار نو سڑنا ہے کیا جا پا کے اس ولی جگہ مینوں ملنی کوئی نہیں جو جگہ دا نام ہے منبر حسین سجن دی وڈی سونی جائے چاچا اپنے سردار نو جتھے کھڑو کہ میں سڑنا ہے نا او جا وڈی سونی جگہ دا نام ہے منبر حسین ہن آکھو جو مولا آوے اوے آکھیا کرو آمین آکھیا کرو جو غلط گلاں ہون لگ گئیں گل کائی ہوندی ہے تے کرن دے کائی ہن تے مولا دی ضرورت ہے معصوم ایمان دا فرمان ہے مولا علی علیہ السلام فرمائیں دن جڑا بندہ تو دے تے اعتبار کریں دے انہوں قسمہ دے من دی لوڑی کوئی تے جڑا نہیں کریں دے انہوں یہ دیاں صفائیاں دے سے مجدر ویکھو بھائی اے میں ہاتھ بدی کھڑا مجدر ویکھو مجدر توجہ کرائے بھائی آوانڈے تو کہ مڑ ہر کو ویکھن لگ پئی سی نہ اڑے جگہ دا نائے منبر حسین وقت میں ڈٹھن توڑ تک اللہ داراں دے منہ قسم چاہ کے کھڑا دا اتھے کوئی منہ ایو جیا نہیں جڑا بھیڑا ہوئے ہر منہ میں مولا دا منتظر نظر آئے قبلہ جعفری صاحب ہن سلام میں نو دیو سارے رل کے بھائی چھڈن دی جا مولا امام حسین دا منبر ہوئے کور ہے تے منہ چاچا مولا دے منتظر ہو میں بت موسن دا تھہیم کے کرے میرا دل آ دے ایتھے میرا ایو حق بن دے صدقہ باد دی وستی منبر حسین تے کھڑو کے ایتھوں کھڑو کے مولا نو اپیل تے کرا سردار میں آیا ماحول میری ٹھائے ہن صرف تواڈے آمن دی دیرے عرش تیرے یار آج میرا دل پہ آد ہے اگر میرا ساتھ دیو آج میرا دل پہ آد ہے جی میں کھڑا آدھا نا بھائی آ مولا تے اللہ لوے سادی سونا تے ہو جاوے ہنے مولا دا ظہور لالا میں منبر تے کھڑا میں دے سچا چا مولا نو کرسی صدارت سردار ایتھے بوو ہر بندہ تواڈے چہرے دا عاشق ہے ہر کوئی پاروے محمد نو ویکھنا چاہندا ہے بھائی عالم عباس جلیل ہر کوئی لئی سی نا مولا دا چہرہ ویکھ پتہ ہر بندہ اٹھی سی مولا میرے دل دی یہ حسرت ہے میری یہ خواہش ہے تسا آ گئے ہو یہ حسرت ہے پتہ ہر کوئی جلیل حسرتا خواہشات ہر کوئی عریضے دے لئی سی نا باقی بات وہی سا بھاؤ امائیں ہوں کائی تا میرے دل چی ہے آ جڑی میرے دل چی میں لکائیں دا نہیں میں آج تو انہوں ممبر تے دسینا لالا میں چیسا نے آج جعفری صاحب کا پی دے سا مولا نو کلم اکسا مولا اتھے میں نو وانڈ کر دے ہو مولا اکسر موسن دا کیڑی وانڈ کروائی نا میں اکسا صرف وانڈ نہیں اتھے میں نو لکھ دے ہو جو عطا کی امان دے لکھ دے جس نے جب کی خیان تے لکھ دے جو عطا کی امان تے لکھ دے جس نے جب کی خیان تے لکھ دے جس کی دیت یزید جیسی ہے
اچھا جی نوکری اچھا بسم اللہ چلو سید اٹھی کھڑا ہے آدم احمد ولی بھی ہیں سید بھی ہیں اے جڑا تسا ہاتھ کھڑے کیتے مولا گواہ خوش آمد واسطے نہیں میرا دل ہے دشمن آزاداری نو چیلنج کراں ہن میرا اے ہاں ہو گیا ہے چیلنج کر کے پیادا تو آدم مٹا دے سا اے مٹ نہیں سکدی موسے نال تہی دا چیلنج ای دونوں عالم امام حسین تم اجر دے میری دعا ہے شالا بسو لوڑ دی تھوڑ نہ انہیں میں ہمیشہ دلوں دعائیں کی دیا چونکہ میرے مالک دا فرمان ہے بیاں واسطے منگیا کر تینوں اپنے واسطے منگن دی لوڑ نہ پوسی بھلا ہوئے اینا بانیاں دا اینا ایڈے اوکھے موسم جی علی دیا دیا نو رون دی جا بڑا دیتی میں بسم اللہ کراں بابا ایڈے اوکھے موسم وچ اپنے کم واسطے ہی بندے گھروں نہیں نکل دے جو سردی ہے ہزاراں دی تعداد ویکھو نا مٹی تے بہ کے رومن والیاں گھر چھوڑ کے اولاد چھوڑ کے آئیاں بیٹھی ہیں ایک گل کراں چا مولا گواہ تاریخ رکھی تے لگا بندیاں نوں پتہ علی دیاں دھیاں دے اجڑن دی پوری بیچ گئی عالم عباس بھی چھائینا ہیں جنہ پرچامنا آئیو آ گیا جنہ مکان دیونی آئیو آئیاں بیچی ہیں ارمان اسے گل دے چاچا مدد علی کڑا کڑا ہے اپنی پھوڑی آپ بھی چھامے نہ آنا تو شامے لے حکمے تو پوچھ دے ان کوئی آیا ہے اطلاع ملے آ کوئی نہیں آیا بھائی نے آج جعفری صاحب مت ہک بہنو آ دیان تو مینو پرچا میں تینو پرچا بلو اللہ دین کی کری انشاءاللہ کوئی دکھ نہ ویکھے میری دلی دعا ہے اللہ تیرا بھلا کرے اجازت رہو تو انہاں پر پرچا لگی انہاں نو جنہاں نو کہنا ہی پرچا میرا دین میری دنیا میرا رہنما حسین میری دنیا میرا رہنما حسین میرا دین میری دنیا میرا رہنما حسین تیری لڑدی ہانج دی قسم ہے چاچا ساریاں دھیاں دے پیو امیر نہیں ہوندے بسم اللہ کرا دعوے نال کھڑا دا ایتھے کئی او آئی آئیاں بیٹھیاں جنہاں دے پیو بہر مزدوری کرے دے بھائی نیاز جعفری صاحب مزدور پیو نو اگے پیچھے چھٹی ملے نہ ملے ایتھے ملوئی دیے سواریاں لیا نو ڈبل کرایا دے گیا دل میں نو جلدی پہنچا میری دھیاں التجار چ لایا قرآن میرے سر تے رکھ جنہاں دھیاں دے دکھ میں ودا پڑھدا عیداں تائیں عید رہ گئیاں پے کے کفانی نہ دے میرے دین میرے دنیا
حوصلے نال بڑے حوصلے نال چاچا الحمدللہ ارمان نہیں ارمان نہیں بابا البتہ اتنا ضرورت اس بندے نو ارمان چاچا لگ سی جنہاں دی چھوٹی دھی بس راضی راسو ہائے ہائے چلو ان چاکا لفظ تبدیل چکرا عالم عباس بہت بڑا مصیب خان ہے میری دل لگی ہے اس نال میں اس کو پسند کرے نا مولا گواہ عالم عباس میری گواہی نے میں او بھیا دیے رد روگ جیندے اپنے موجود ہے تے ایک واری کھڑا ہو جاوے اگر موجود ہے تے ایک واری چاچا تواری منت پیا کرے نا میں آج تے کرے ہی پہنے دی منت نہیں کی تھی اے تو آجے وہ ہاتھ پیا بننا یہ لے مجلس مک بنیے خوش نہ ہو گیا ہے اے نہ کیا ہے ساڑے کول اتنے آئے نہیں اتنے پڑھ گئے یہ لے مجلس مک بنیے ہر کوئی ٹر بنیے گلو بھی آلالا شام کھا گئی بلکہ مولا سجاد دا فرمان میں پڑھے امام سجاد دا صحیح کر لو مولا سجاد دا فرمان رد رومن علا پیاد ہے کوئی آنکھیں میں ڈھیر رونا اے اس دا کمال نہیں کوئی آنکھیں میں ڈھیر روائے تینوں ایک لفظ سنا مچا قرآن آکھے میں تینوں چاہ رہے ہوں میں اپنی اکھی نال پڑھے زندان چ سب کو زیادہ زخمی حسین دی دھی ہوئی ہے
بحراسو میں لب سمجھا لوا ایک واری بحراسو ایک واری بحراسو بہوچا میرے پاس رکھے سب تو زیادہ زخمی حسین دی دھی ہوئی میرے کول پوچھو کی میں دی کے رولے ماں اپنے پتراں نوں سد لئی دیا آدیاں جھولی بدھاؤ پتر جھولی بدھاویں نا ماں جھولی پتھر رکھ دیا آدیاں ونجو دوارے کھیلن دے کہن کھیلنا نہیں علی دی دھیاں نوں پتھر مارا دس میرا جڑا دروازے تے آ کے مولا گواہے بچے پتھر مارن لگے نا حسین دی دھی اٹھی کھڑون دی آئی آدی آئی انہاں نوں نہیں مارنا اے میرے پیو محبت جائے میں نو مارو میں دی چھوٹی دیا ہائے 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 کوئی تو بیٹھے ہو سو یار شالا سائن را لیو ہے بابا میں نام پڑھنا چاہتا لیکن میرا دل لاکھے میں جملہ پڑھنا چاہتا بھائی جان اے میں حق بندی کھڑا بس ختم آخری لفظ میرا صرف تیری محبت تو پڑے زواری تو پہلے میں ونجن لگا جڑے میں کیا اسرے میں مجلس پڑی لالا جگہ تے گلی دے وچ مجمع دا رش آئی ذکر دی قسم ہے رش دی وجہ نال اسے گلی اچ ایک پردہ دار جھان پئی اگلے بندے اگر رک گئے پیچھے پیچھے رک گئے ایک بین لوگ آکھن لگے لجن کے دی بھیڑے جڑی جھان پئی ہے لایا قرآن میرے سر تے رکھ جنا علی دی دھی جھڑی ہے ارتا ہستیاں نادیاں جڑی بے بے کے ودی ٹر دی ہے یا ودی دھی مولا سلامت رکھے اللہ زندگی دراز کرے مالک رزق کی برکت دے۔